السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفیٰ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمد للہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام علی نبیہ ورسولہ محمد وآلہ وصحبہ الذین ساروا فی نصرۃ دینہ سیرا حسیسا، وعلی اتباعہم الذین ورثوا علمہم، العلماء ورثۃ الانبیاء۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، جڑا حق نہیں مندا حیدر نوں، او دین یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ شیطان لعنت نہیں آیا، تے جڑا پاک عمر دا منکر ہے، او بشر جدین تے نہیں آیا، صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسط حضرات محترم، رمضان المبارک دے ایام معدودات اپنے اختتام دی طرف رواں دوان۔ ماہ رمضان ماہ فرقان بھی ہے، ماہ رمضان ماہ قرآن بھی ہے اور ماہ غفران بھی ہے، اور ماہ رمضان ماہ صیام بھی ہے، ماہ قیام بھی ہے۔ اس مہینے نال ساڈیاں بہت ساریاں یاداں وابستہ ہیں۔ پہلی میری اور تہاڈی اس مہینے نال یہ یاد وابستہ ہے کہ اللہ پاک نے آسمان تو جتنیاں بھی کتاباں نازل کیتیاں نے وہ اسے منتھ اندر کیتیاں، تورات بھی، انجیل بھی، زبور بھی، الواح موسیٰ بھی، صحف ابراہیم بھی، اور قرآن مقدس بھی۔ تمام کتاباں آسمان تو جنیاں بھی آئیاں نے، جننے صحیفے آئے نے سارے رمضان اندر آئے۔ اس مہینے نال ساڈی دوسری یہ یاد وابستہ ہے کہ اسے مہینے دے اندر مکہ فتح ہویا سی، اور اس مہینے نال ساڈی تیسری یاد یہ وابستہ ہے کہ اسی مہینے دے اندر معرکہ حق و باطل، معرکہ بدر بھی اسے مہینے اندر ہویا، اور اس مہینے نال ساڈی چوتھی یاد یہ وابستہ ہے کہ اسی مہینے دے اندر سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ عندلیبہ طیبہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی وفات بھی اسی مہینے اندر ہوئی، 17 رمضان۔ اور اس مہینے نال ساڈی ایک یاد ہی بھی وابستہ ہے کہ اسی مہینے دے اندر اللہ پاک نے سانو اے ملک بھی عطا فرمایا، پاکستان۔ اور اس مہینے نال ساڈی ایک یاد یہ بھی وابستہ ہے کہ فاتح خیبر اسد اللہ الغالب، شیر جلی، شیر خدا، حسنین کریمین دے بابا، فاطمہ دے سرتاج، میرے تہاڈے پیر، خاتم النبیین دے ویر، میری اور تہاڈے ایمان دی بہار، رب دی جنت دے چودھری اور سردار جناب علی المرتضیٰ ذوالفقار بھی اسے مہینے دی 21 تاریخ نو جام شہادت نوش کیتا۔ دوسری روایت دے مطابق 21 رمضان نو
آپ تے حملہ ہویا ملعون ابن ملجم نے کیتا اور 24 تاریخ نو آپ دی شہادت ہوئی۔ سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ او عظیم انسان نے آپ دی شان دا اندازہ تسی اس گل تو لا لو کہ جس نبی دے کندھیاں تے اللہ نے پوری امت دی تربیت دا بوجھ ڈالیا ہے، اس نبی نے جناب علی دی تربیت کی تھی ہے۔ جڑے نبی نو پوری دنیا دی تربیت دا اللہ نے فریضہ دیتا ہے، اس نبی کو تربیت پائی ہے جناب علی، اور آپ دی تربیت دا اثر ہے کہ آپ نے سب تو پہلا اعلان جدو نبوت دا کیتا نا، عزیز و اقارب نو بلایا، مکے دے بڑے بڑے چودھریوں نو بلایا، کھانا کھلایا، اور بعد اندر فرمایا انی رسول اللہ و نبیہ، میں اللہ کا نبی ہوں، اللہ کا رسول ہوں، اور تمہاری طرف نبی بنا کے بھیجا گیا ہوں۔ بعثت الیکم، اللہ نے مجھے تمہاری طرف نبی بنا کے بھیجا ہے۔ فقولوا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ کہو۔ نبی پاک دی زبان تو ہجے جملہ مکیا ہے، ایک 10 سال دا بچہ اٹھ کے کھلو کے کہندا سونیا میں حاضر ہاں، لوکاں پیچھے مڑ کے نظر پائی تو 10 سال دے بچے دا نام علی المرتضیٰ ہے۔ بچوں میں سب سے پہلے کلمہ پڑھنے والے علی المرتضیٰ رضی اللہ عنہ۔ 10.5 سال دے منڈیاں نو سوائے موٹو پتلو تے بھیم ویکھن تو کام ہی کوئی نہیں، تے علی المرتضیٰ 10 سال دی عمر دے اندر پورے مکے دے چودھریاں تے کافراں دے وچ باں کڈ کے کہندے نے میں تواڈے نال آ سونیا۔ اللہ پاک نے کوئی ایک خوبی دیتی، اللہ پاک نے کوئی ایک شان دیتا ہے۔ علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ کی ذات و عظیم الشان ذات ہے۔ قرآن پاک پڑھو نا، اللہ پاک نے جنتی لوگاں دے کئی نام رکھے نے، کتے آکھیا ہے مفلحون نے، کتے آکھیا ہے مومنون نے، کتے آکھیا ہے مسلمون نے، کتے آکھیا ہے خاشعون نے، کتے آکھا ہے فائلون نے، کتے آکھا ہے فائزون نے، کتے آکھا ہے وارثون نے، کتے آکھا ہے تائبون نے، کتے آکھا ہے صابرون نے۔ اللہ پاک نے جنتیاں دیاں ساریاں صفتاں قرآن چ لکھیاں، تے میں اللہ دا قرآن ہاتھ وچ پھڑ کے، بلکہ قرآن سر تے رکھ کے، یہ سر تے رکھن والی گل تاں پیا کرنا کیونکہ میں وہابی ہاں، کیونکہ میں کٹڑ اہل حدیث ہاں، تے لوکاں دیاں کناں چ پھوکاں وجدیاں نے کہ وہابی جناب علی المرتضیٰ نو تے مندے ہی تاں سر تے قرآن رکھاں، تاں قرآن تے ہاتھ رکھ کے آکھاں۔ اللہ پاک نے قرآن کریم اندر جنتیاں دیاں جنیاں صفتاں بیان کیتیاں نے، وہ ساریاں کٹھیاں کر کے جناب علی وچ اللہ نے رکھ چھڑیاں۔ علی خاشعون میں سے ہے، علی مومنون میں سے ہے، علی فائزون میں سے ہے، علی وارثون میں سے ہے، علی تائبون میں سے ہے، علی خائشون میں سے ہے، علی خاشعون میں سے ہے، علی مسلمون میں سے ہے۔ ہر صفت اللہ پاک نے جناب علی اندر رکھی، ہر صفت دا مصداق علی المرتضیٰ ہے۔ آؤ خاں ذرا چند صفتاں دیکھیے، اور چند صفتوں کے تناظر میں علی المرتضیٰ کی ذات پاک کو دیکھیے۔ اللہ پاک دی بارگاہ اندر دعائے میں جو کچھ بیان کراں
اللہ میرے سمیت سانو سارے نوں دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے. فرمایا قد افلح المؤمنون. آکھو سبحان اللہ. اے جڑا روزہ رکھیا ہے تے افطاری ٹائم ہی کھولنا ہے، پر چپ دا روزہ ہونے کھول دیو تاڑی مہربانی. ایک روزہ ہونے کھول چھڑو چی آکھو سبحان اللہ ہے. اللہ اللہ اللہ. آگے مولانا ذکی صاحب فرما رہے سن ادھر کسے نو بھی نعت پڑھ دیو کہندے نہیں منہ خشک ہویا پیا ہے. تے اسی بھی تے ویلو خشک ہون دے باوجود گھنٹہ بولنا ہے تے تسی بھی خشک ہوئے پیا بول دے ہی نہیں. اللہ اللہ پاک تنو برکت دے، تنو جزائے خیر عطا فرمائے. اور یہ اج دے پروگرام دا اہتمام کروان والے ساڈے محترم بھائی حفیظ صاحب، بھائی شکیل صاحب اور انہاں دے چھوٹے بھائی عامر صاحب، بھائی تنویر صاحب و دیگر جنہیں علماء کرام جنہیں تسی بیٹھے ہو. تانوں سارے نو اللہ پاک جنت الفردوس دے مہمان بنا چھڑے. فرمایا قد افلح المؤمنون. فرمایا کائنات دے لوگوں مومن فلاح پا گئے. تے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کلے مومن ہی نہیں نے، بلکہ اللہ پاک نے میرے پیغمبر نے علی المرتضی دی ذات نو ایمان دی کسوٹی قرار دیتا ہے. اللہ پاک نے ایمان دی تکڑی بنایا علی المرتضی نو. اللہ پاک نے ایمان دا رول ماڈل بنایا علی المرتضی نو. اللہ پاک نے ایمان دی کسوٹی بنایا علی المرتضی نو. نبی کریم علیہ السلام نے فرمایا علی گل سن لے، مومن کیڑا ہے علی دی ذات تو پتہ لگ جائے گا. منافق کیڑا ہے علی دی ذات تو پتہ لگ جائے گا. میرے آقا فرماتے ہیں علی تیری ذات دے تناظر دے اندر دو بندیاں دا فیصلہ کرنا بڑا سوکھا ہے. تے میں تانوں دس کے جاندا پیا آج تو بعد مومن لبنا بھی اوکھا کوئی نہیں، آج تو بعد منافق لبنا بھی اوکھا کوئی نہیں. مومن اٹھے بیٹھا ہوئے لب جائے گا، مومن باہر بیٹھا ہوئے لب جائے گا، مومن ٹردا پھردا ہوئے لب جائے گا، مومن جڑاں والے وچ ہوئے لب جائے گا، مومن جناب ضلع فیصلہ آباد اندر ہوئے لب جائے گا، مومن پاکستان ہندوستان افغانستان دے اندر ہوئے لب جائے گا، مومن مشرق اندر مغرب اندر شمال اندر جنوب اندر ہوئے لب جائے گا. ایویں منافق بھی لب جائے گا. نشانی کیے فرمایا علی سونیاں جڑا تیرے نال پیار کردا ہے او مومن ہوئے گا، جڑا تیرے نال بغض کردا ہے او منافق ہوئے گا. میرے نبی نے فیصلہ کر دیتا ہے علی نال پیار کرنا ایمان ہے، علی نال محبت کرنا ایمان ہے، علی حب ایمان ہے، علی ایمان دی نشانی ہے. اللہ اللہ میں قربان جاواں اے بندہ فلکساں تے مومنین لکھوان نال مومن نہیں بندا. اب بندہ اشتہاراں تے مومنین لکھوان نال مومن نہیں بندا. اور بندہ بڑے بڑے سپیکراں چلان کروا کے مومنین حضرات دا مومن نہیں بندا. بندہ مومن ادو بندا ہے جدو دے سینے دے اندر علی المرتضی دی محبت آ جائے، جدو دے دل دے شہر دے ہر کونے ہر گلی ہر کلونی ہر محلے ہر نگر دے اندر علی المرتضی دا پیار آ جائے. جدے سینے وچ علی المرتضی دا پیار ہے او مومن ہے، تے جدے سینے وچ علی المرتضی دا پیار نہیں، میں قرآن تے ہاتھ رکھ کے
کے کہہ سکنا اور میں قرآن تے ہاتھ رکھ کے کہہ سکنا، تسی میرے پیچھے بول کے کیوں نہیں کہہ سکتے؟ اور جے سینے وچ علی دا پیار نہیں ہو سکتا، گج کے بولو مومن ہو سکتا؟ اللہ اللہ میں قربان جاواں سونا علی بہادر شیر خدا، اچھی آنکھو سبحان اللہ۔ میں نے بھائی حفیظ کہہ رہے سن جشیلا بیان کرنا، میں کہے تے ستے پین ایت فاصلہ کرونا ٹر گیا، فاصلہ مکا دو، نیڑے نیڑے آ جاؤ تھوڑا تھوڑا نیڑے نیڑے آ جاؤ تاکہ اور میں کیا کرنا شان سننی شیر خدا دی تے سبحان اللہ کہنی بیماراں والی، اے تے گل نہیں ثابت۔ اللہ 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 توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا درا۔ فرمایا سونا علی بہادر شیر خدا، جنوں لقب بھی ملیا اسد اللہ، علی رب دا ولی نال شیر جلی، صدیق عمر عثمان علی، ہر چمن چمن ہر کلی کلی، صدیق عمر عثمان علی، ہر نگر نگر ہر گلی گلی، صدیق عمر عثمان علی۔ اللہ اللہ میں قربان جاواں فرمایا قد افلح المؤمنون، علی مومن، علی مومنہ دے دل دی بہار، علی مومن، علی مومنہ دا سردار، علی مومن، علی حب زندہ دار۔ اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا درا، مومن کنوں کہندے نے؟ مومن ہوندا ہے جڑا اللہ تے مان لے کے آئے تے اللہ دے نبی تے مان لے کے آئے، انہوں مومن کہیں۔ تے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ فرمایا کر دے زن عرفت ربی بے فسخ لا دائم، میں اللہ دی پہچان بلا کیویں کیتی ہے، مینوں کیویں پتہ لگا ہے کہ واقعی آسمانات علی دا مشکل کشا موجود ہے۔ علی جی تانوں کیویں پتہ لگا ہے؟ فرمایا میں زمین تے کچھ کرنا چاہنا وا، ہو کچھ جاندا ہے، علی دا ارادہ کچھ ہوندا ہے، ہو کچھ جاندا ہے۔ جدوں علی دے کام نہیں ہوندے، جدوں علی دے حکم نہیں مننے جاندے، اور جدوں علی دے جناب ارادے پورے نہیں ہوندے، مینوں تو یقین آ جاندا ہے واقعی عرش تے کو رب موجود ہے۔ علی کچھ کرنا چاہندا ہے، علی دا مشکل کشا کچھ کرنا چاہندا ہے، جویں علی چاہندا ہے اونج نہیں ہوندا، بلکہ جویں علی دا مشکل کشا چاہندا ہے اونج ہویا کردا ہے۔ علی دا مشکل کشا کون ہے؟ بولو، رولا تے ایتھے ہی ہے نا۔ لو جی تسی جناب علی نو ماندے ہی نہیں، ماننے ہیں بھائی، تے پھر مشکل کشا کیوں نہیں ماندے؟ اچھا قرآن کریم دی کیڑی آیت لکھیا ہے جتھے اللہ پاک نے آکھیا ہوئے کہ علی نو مشکل کشا آکھو؟ نبی پاک دی کیڑی حدیث لکھیا ہے کہ نبی پاک نے آکھیا ہوئے جناب علی المرتضیٰ نو مشکل کشا آکھو؟ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کے اقوال میں سے وہ کون سا قول ہے جس میں یہ لکھا ہے کہ حضرت علی نے کہا ہو مجھے مشکل کشا کہو؟ سیدنا حضرت علی المرتضیٰ دے بیٹے امام حسن نے حضرت حسن دی زندگی کے اندر کوئی ایک جملہ ثابت کرو جس جملے تو ثابت ہوندا ہوئے کہ جناب حسن نے زندگی چ ایک باری جناب علی نو مشکل کشا کیا ہے۔ حضرت حسین نے ثابت کرو کہ ایک باری بھی جناب علی المرتضیٰ اپنے بابا نو مشکل کشا کیا ہے۔ حضرت امام زین العابدین سے ثابت کیجئے کہ حضرت امام زین العابدین نے اپنی زندگی میں ایک بار بھی اپنے بابا علی کو مشکل کشا کہا ہو۔ میں دسنا وا سیدنا حضرت علی المرتضیٰ دی زندگی کے اندر کچھ بندے آکھیا علی تو ساڈا مشکل کشائیں، علی تو ساڈا رب ہے، آپ نے منع فرمایا، ایک باری روکیا، دو باری روکیا، تین باری روکیا، نہیں رکے تے آپ نے انہاں دیاں توڑاں لا دیتی۔
فرمایا تانوں جرت کیویں پئی اللہ پاک دے ہوندیاں ہویاں تسی میں علی نو اللہ دا شریک بناؤ؟ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراو گج کے بولو علی دا مشکل کشا کون ہے؟ اللہ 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 میں قربان جاما توجہ کرنا دراو اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے او جتوں منگدا نبی ہووے او جتوں منگدا نبی ہووے او جتوں منگدا علی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے اللہ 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 توجہ کرنا دراو حضرات تیزی وقار غور کر دے جانا فرمایا قد افلح المؤمنون فرمایا کائنات دے لوگوں مومن کامیاب ہو گئے علی مومن ہی نہیں علی امام دی کسوٹی گئے علی مومن ہی نہیں علی امام دی بہار بھی گئے علی جناب مومن ہی نہیں علی مومنہ دا سردار بھی گئے رضی اللہ تعالیٰ عنہ اللہ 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 اگے چلیے فرمایا الذین ہم فی صلاتہم خاشعون فرمایا کائنات دے لوگوں کامیاب تے جنتی لوگاں دی دوسری صفت دے بے وہ نمازاں پڑھن والے نے نماز اندر خشوع خضوع کرن والے نے علی نمازی علی علی تہجد گزار علی علی جناب شب زندہ دار علی علی فرائض دا پابند علی علی نوافل دا پابند علی علی فجر پڑھن والا علی علی ظہر پڑھن والا علی علی مغرب پڑھن والا علی علی عصر ادا کرن والا علی علی عشاء ادا کرن والا علی علی نماز جمعہ دا پابند علی علی نماز پنج گانا پڑھن والا علی علی نماز پنج گانا با جماعت پڑھن والا علی علی راتاں نوں جا کے مصلی تے بیٹھن والا علی علی رب اگے رون والا علی علی لمبے لمبے سجدے کرن والا علی علی لمبے لمبے رکوع کرن والا علی علی لمبے لمبے قیام کرن والا علی علی نمازی علی علی متقی علی علی جہاد والا علی علی سخی علی علی میرے تیرے دل دی بہار علی علی میرے تیرے امام دی بہار علی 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 جنت دا چودھری علی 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 جنت دا سردار علی اللہ اللہ میں قربان جاواں حضرات محترم علی پاک نماز پڑھن والے سن اللہ اللہ میں قربان جاواں اج نمازاں پنج پڑھنیاں کوئی نہیں تے کہنا میں علی دا ملنگا کیوں جی نمازاں پنج پڑھنیاں کوئی نہیں کنیاں بولو میں لمبی شاٹ مار رہا لمبی شاٹ اللہ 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 میں پڑھنا وا پنج تے اللہ دے فضل نال جناب علی نال محبت بھی کرنا یہ غلط فہمیاں کڈو یار نیرے بیٹھو ایویں دوروں سن کے کہہ دینا مندے نہیں اللہ دی قسمیں جویں میں جناب علی نو مننا ایویں کو مان ہی نہیں سکدا اللہ اللہ مینوں سمجھ کے منکر ہے دردا کیوں ہننا میں تھوں وکھے مینوں سمجھ کے منکر ہے دردا کیوں ہننا میں تھوں وکھے آ بہ جا میرے کول سجن تینوں دساں میں اج حق سن غور دے نال تو گل میری سدا یاد تو اینوں رکھے او جڑا حب علی دا منکر ہے شالا ربے نہ اودا شالا ربے نہ اودا کک تباہ ہو جائے بدبخت کیڑے پی جان او دی زبان چ کے جڑا میرے علی پاک دا منکر ہوئے اللہ اللہ میں قربان جاواں لیکن یاد رکھو محبت علی دی نالوں کردا اے جڑا پنج نمازاں پڑھدا اے پانچ نماز حضرت علی المرتضیٰ نماز پڑھ رہے نفل نماز پڑھ رہے تھے میرے علی پاک
اللہ اللہ میں قربان جاواں تے قریب ایک چگے وچ آگ لگ گئی، لوگ اگ بجھان لگ پے، اگ بجھ گئی تے میرے علی المرتضیٰ نماز ہی پڑھ دے رہے، نماز ہی پڑھ دے رہے، اگ بجھ گئی تے علی المرتضیٰ نماز تو فارغ ہوئے۔ لوکاں کہا علی جی تانوں پتہ نہیں لگا ایتھے نال اگ بڑھ گئی سی، اسیں اگ بجھاندے رہے ہاں۔ فرمایا تانوں دنیا دی اگ دا فکر سی، علی نو جہنم دی اگ دا فکر ہے۔ اللہ اللہ میں قربان جاواں علی تینج پابند نماز داؤ، علی تینج پابند قعود داؤ، علی تینج پابند سجود داؤ، علی تینج پابند سجدیاں داؤ۔ اور قرآن کریم دے کو دوسری آیت پڑھاؤ، فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار ورحماء بینہم تراہم الرکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ مفسرین فرماتے ہیں اس آیت میں اللہ پاک نے نبی کریم کے خصوصاً 4 یار اور عموماً تمام صحابہ کی ایک ایک صفت کا الگ الگ ذکر کیا۔ کیویں پڑھا؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ تو نبی پاک ہو گیا۔ آگے کیا؟ آگے فرمایا والذین معہ، ہر وقت نبی پاک دے نال کون پڑھا؟ صدیق اکبر۔ کون پڑھا؟ بولو کون پڑھا؟ صدیق اکبر۔ ہر وقت نبی پاک دے نال، نبی پاک سفر اندر، صدیق سفر اندر، نبی پاک حضر اندر، صدیق حضر اندر، نبی پاک مکہ اندر، صدیق مکہ اندر، نبی پاک مدینی اندر، صدیق مدینی اندر، نبی پاک بدر اندر، صدیق بدر اندر، نبی پاک احد اندر، صدیق احد اندر، نبی پاک فتح مکہ اندر، صدیق فتح مکہ اندر، نبی پاک صلح حدیبیہ اندر، صدیق صلح حدیبیہ اندر، نبی پاک تبوک اندر، صدیق تبوک اندر، نبی پاک خیبر اندر، صدیق خیبر اندر، نبی پاک جناب مدار اندر، صدیق مدار اندر، نبی پاک غار اندر، صدیق غار اندر۔ کل قیامت دا دن ہوئے گا، میرا پیغمبر دے کوثر تے ہوئے گا، صدیق تے بھی نبی پاک دے ناڑ ہوئے گا۔ صدیق نبی پاک دے ناڑ، بولو صدیق نبی پاک دے اللہ۔ وہ ہے غار کا رفیق، مزار کا رفیق، ابو بکر صدیق۔ اور چاہے دنوں کو یا رات وہ گیا کجی کے ساتھ دکھ سکھ میں شریک، ابو بکر صدیق۔ اللہ اللہ میں قربان جاواں والذین معہ ابو بکر صدیق۔ آگے کیا کہ فرمایا اشداء علی الکفار، کافراں واتے بڑے گرم بڑے سخت۔ کون؟ فاروق اعظم، کہو رضی اللہ عنہ۔ فرمایا علی جس گلی چ پیر رکھ جانا ہے شیطان نس جاندہ ہے، شیطان ڈر جاندہ ہے، نس جاندہ ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ اللہ شیطان نس دائے عمر دے نام تو، شیطان ڈر دائے عمر دے نام تو، عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں۔ عمر گمر ہے عمر گمر دیاں کیا باتاں، عمر خطاب جو بولن نہیں لب کھول دائے، بن ویندائے قرآن عمر جو بول دائے، کھول بخاری مسلم ترمذی مشکاتاں۔ عمر گمر ہے عمر گمر دیاں کیا باتاں۔
अशिद्दा वल कुफार तो मुराद उमर, रुहमाउ बैनहुम तो मुराद कौन? उस्मान गनी रजी अल्लाह ताला किया क्या तराकुम रुका सुजादा, रुकू करन वाले कौन? अलील मुर्तदा। सजदे करन वाले कौन? अलील मुर्तदा। तहज्जुद पढ़न वाले कौन? अलील मुर्तदा। शब जिंदादार कौन? अलील मुर्तदा। नमाज़ां दे पाबंद कौन? अलील मुर्तदा। रातां मुसल्ले ते गुजारन वाले कौन? अलील मुर्तदा। सजदे च डिग के रोन वाले कौन? अलील मुर्तदा। पांच नमाज़ां दे पाबंद कौन? अलील मुर्तदा। रब अगे रोन वाले कौन? अलील मुर्तदा। नोट कर मेरी मोहब्बत, जजमेंट कर मेरी मोहब्बत। मैं बड़ी असाद जी मोहब्बत करना, मैं बड़ी पकीदा जी मोहब्बत करना, मैं बड़ी सिद्धी जी मोहब्बत करना वा। इंज दी मोहब्बत दा मैं कायल कोई नहीं। चरस दी भरी हुई सिगड़ बंदा मुँह अंदर लाए, पैरां नूं टल बन लवे ते लकड़ी दा मतैर लंबा सारा हत्थ विच फड़ लवे। लोकां दे बाल भी डरांदा जाए, बच्चे भी डरांदा जाए, वच्छे भी डरांदा जाए, मज्जां गावां भी डरांदा जाए, लीली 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 करदा जाए, अली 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 करदा जाए। मेरे अली पाक दा नाम ही पुठा लेंदा जाए, मेरे अली पाक दा नाम ही गलत लेंदा जाए। नहीं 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 नहीं, मैं नहीं जिहदे मुहब्बत दा कायल, मैं नहीं जिहदे प्यार दा कायल, मैं नहीं जिहदी मुहब्बत नूं मनदा। मैं पाक प्यार करना, मैं पवित्र प्यार करना, मैं सच्ची मोहब्बत करना, मैं पक्की मोहब्बत करना। इसे वास्ते मैं अली पाक दा नाम लेना, वुजू करके लेना, मिंबर ते चढ़ के लेना वा, मसीह ते वड़ के लेना वा। ऐ जे मेरी मोहब्बत। एक आदि मोहब्बत तो शराब ते बंदे नूं नशा चढ़िया होवे, पता ही ना होवे कहना की है, ते जनाब अलीजुल मुर्तज़ा दा नाम पुठा लवे बंदा। एक मूँह चो गंदी भंग दी बोलदी होवे, बकार हुंदे होण, ते नफीस अली दा नाम लवे, खुशबूदार अली दा नाम। जा ले जा अपनी मोहब्बत चुक के अपने घर। मैं नहीं मानता तेरी जिदी मोहब्बत नूं। मैं पाक मोहब्बत करना अली पाकां दा नाम पाक होके लईदा। कमलिया पाकां दा नाम भंग नाल जबान पलीत करके नहीं लईदा। हाय हाय हाय, कोई सुने तो सही साडी गल, कोई साडे कोल आके बहे तो सही। अल्लाह अल्लाह किड्डा सोहना लगदा जे नाम अली दा। नहीं यार, नहीं रहन स्वाद नहीं आया एवें गल। मैं एवें मौजू छेड़ लिया यार। अरे अल्लाह की कसम, हालांकि मैं रोज़े की हालत अंदर हाँ। मैं उन्होंने मौलवियों चो नहीं जेड़े रोज़ा छड्डी फिरन। नाराए तकबीर, मसलक अहले हदीस, शान अली और मुर्तज़ा, मौलाना कारी बिनियामीन आबद साहब। अल्लाह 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 किड्डा सोहना लगदा जे नाम अली दा। हुण पता लगा। अल्लाह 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 मैं कुर्बान जा। असल गल हो रही कुछ तुहानू जनाब अलीउल मुर्तज़ा दी अदमत दा जोश आया, कुछ पिछों तुसी सेब भी वेख लैने हैं। अल्लाह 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 तवज्जो करना। खदरा बस जब भुख लगी होवे, प्यास लगी, रोज़ा लग्या है ना। हाँ हाँ, का पिछले साल का सबक तुहानू याद होना। रोज़ा लग्या है ना। हाँ लग, ये नहीं कहना नहीं लग्या, रोज़ा लग्या है, भुख भी लगी है, प्यास भी लगी है, तो लगनी चाहिए भाई। रोज़ा लगे और भुख लगे, प्यास लगे, होंठ खुश्क होवन और मुँह खुश्क होवे, उता मुँह करके आखिए सोहणिया तेरे लिए एक सारा कुछ करते पे हाँ। मोहब्बत की चासी तां हुंदी। अल्लाह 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 किड्डा सोहना लगदा जे नाम अली दा। किड्डा प्यारा लगदा जे नाम अली दा। ओ किड्डा मिठा लग। असी ना बंगले गुगेरे, तुहानू पता मैं 2 जुमे फैसलाबाद पढ़ाना, 2 वो 2 जुमे सन बंगले ते मौजू जनाबी अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु ना आया, विच इश्तिहार भी छपे ते उन्हां विच मौजू ना आ सकिया। उत्थे कई बंदे वेख्या जे, फिर असीं तुहानू आख्या सी ना भाभी नहीं मानदे, आ वेख लो इन्हें 2 जुमे दे इश्तिहार च पाए ने, विच अली पाक दा मौजू ही कोई नहीं।
میں آخیا مک لینے تواڈے اسی پھر پچھلی جمعرات افطاری رکھی گئے افطاری رکھی مینوں بندے کہندے باہروں مولوی سدیو میں آخیا نہیں باہروں سدیا تے لوکاں کہنا انہاں نوں آمدی نہیں سی انہاں باہروں مغوا کے علی پاک دی شان بیان کروائی میں آخیا باہروں نہیں اج سنن والے بھی گھر دے ہون گے سنان والا بھی گھر دا ہوئے اللہ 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 اسی تے یار بڑی حساس جی محبت کرنے یقین جانو اللہ پاک دی قسم ہے اللہ جاندا اسی کدی کلے بہ کے پاک علی دا ذکر کریے تے ساڈیاں اکھاں دے ہنجو ہی نہیں رکدے اسی تے اتنی محبت کرنے بڑا دکھ لگتا ہے جدوں کوئی کہندا ہے علی المرتضیٰ دے منکر ساڈا تے وس نہیں چلدا دل کرے تے پویں اسی گداڑیاں تے چڑھ جائیے میں تو سانوں کہنا ہے ساڈا رشتہ توڑنا جناب علی المرتضیٰ اسی تے جیندے نام علی دا لینے ہاں اسی تے چاہنے ہاں دنیا تو جائیے علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ دی حب لے کے جائیے اللہ قیامت والے دن علی المرتضیٰ دے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں دے آل بیت آل رسول دے نوکران دے نوکران دے نوکران دے نوکران دے اللہ پاک صحابہ رسول ازواج مطہرات اور جناب نبی کریم علیہ الصلوۃ والسلام دے خدمت گزاراں دی لڑی وچ اللہ سانو کھڑا کر لے کڈا سونا لگدا جے نام علی دا ٹلے ہو یار دو کو پلیٹاں ایتھے رکھو لیا سامنے دس دیاں رہی اللہ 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 کڈا سونا لگدا جے نام علی دا او کڈا پیارا لگدا جے نام علی دا او کڈا میٹھا لگدا جے نام علی دا او کڈا سچا لگدا جے نام علی دا او کڈا اچا لگدا جے نام علی دا او کڈا سچا لگدا جے نام علی دا او کڈا آلہ لگدا جے نام علی دا او کڈا بالا لگدا جے نام علی دا او کڈا سچا لگدا جے نام علی دا کیوں بنگیاں نو مننا غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا اے اللہ دے فضل نالے اسی تے جتھے تقریر آئیے بھی تقریر کر آئیے لوگ بعد کہندے نے بھی واقعی بھابی علی پاک دی عظمت بیان کردے نے سانو کہندے علی پاک نو نہیں مانتے اللہ دے فضل نال اسی تے جتھے تقریر کر آنے پاک علی دی عظمت دے جھنڈے گاڑ آنے جی اسی نہیں کر دے تو پھر کوئی پیار نہیں کر سکتا علی پاک اللہ اللہ میں قربان جاواں خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا چرسی کی جانے مقام علی دا پنگی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وہابی جانے مقام علی دا وچ کوئی دوجے بیلی بھی بیٹھے ہی ہونے وہ کہنے گا لے یار اسی بھی روزے دی افطاری تے روزہ رکھ کے آئے ہیں تے ساڈا نا ہی کڈتا وچوں آپ دا ہی نا تانوں بھی رڑا لینے آؤ تانوں بھی رڑائیے اللہ اسی یہی تے دسنا چاہنے ہیں یار ایک دوسرے تے لیبل لا کے ایک دوسرے نال نفرت پیدا نہ کرو محبت پیدا کرو آؤ تانوں بھی لڑائیے اللہ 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 کا وہ شیر کا ولیوں کا ولی ہے وہ یہ میرا علی تیرا علی سب کا علی ہے ہن تے ٹھیک ہے نا او ہن تے راضی ہو اللہ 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 کا وہ شیر کا ولیوں کا ولی ہے وہ یہ میرا علی تیرا علی ہے وہ یہ میرا علی تیرا علی سب کا علی ہے دلکن
بنی کے فاطمہ دولا کے مرتضیٰ تو دخن بنی ہے فاطمہ دولا کے مرتضیٰ بن ٹھن کے یہ بارات مدینے سے چلی ہے اور یہ میرا علی تیرا علی سب کا علی ہے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا علی نمازی علی اللہ اللہ میں قربان جاواں تک کتنا ٹائم رہ گیا کتنے بجے افطاری 42 منٹ اچھا 5 منٹ پھر پورے ہی ہوگا بلکہ یار پتہ ہی نہیں لگا یار اللہ جانتا میں روزہ رکھے ہے مینوں پتہ ہی نہیں لگا ہائے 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 اجے بھی کوئی آکے نا علی ہائے سنانے ہیں اللہ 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 لو جی یہ شعر سنائیے پھر ٹائم تھوڑا رہ گیا ہے ظاہر دعا بھی کرنی ہے تو پھر افطاری واسطے سیدھیاں پدریاں بھی ہونا ہے نا تو ذرا تھوڑا جا کر علی سونا پہ کردہ ناڑے فاتح خیبر دا جگ سارا جان دائے عابد نوکر ہے دردار پھر تسی کہنا ڈنڈی مار گیا آپ دا ہی نام لے گیا ہے علی سونا پہ کردہ ناڑے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردار جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردار جڑے بندے کہندے نے جناب علی الپاک نو مانتے نہیں وجہ کی ہے وجہ دسا کیوں دور دور رہنا ہے نہیں کوڑ میرے بہنا ہے اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے آ رولا مکا دیواں آجا آ رولا مکا دیواں نالے ٹاکیا جلا دیواں جتی سونے ہے دردی او تاج میرے سردار جگ سارا جان دائے عابد نوکر ہے دردار آتے پائی جان یہ گلہ نہیں کری دیاں جوڑو قوم نو جوڑو پیغام محبت پیش کرو ٹکڑے ٹکڑے نہ کرو قوم نو وکھریاں نہ کرو عظیم شخصیات کے نام پر قوم کو الگ الگ نہ کرو ہم اتنوں کو مانیں گے اتنوں کو نہیں مانیں گے یہ تو دھڑا بازی ہو گئی یہ تو قوم کو توڑنے کی بات ہو گئی جوڑنے کی یہ ہے ہم سب کو مانتے ہیں ہم سب سے پیار کرتے ہیں سارے ہماری آنکھوں کے تارے ہیں سارے ہمارے کے ہمارے ہیں سارے جنتی ہیں اللہ کریم نبی کریم علیہ السلام دے تمام صحابہ کرام نل محبت کرم دی پیار کرم دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ساڑھے محترم بھائی عبدالحفیظ صاحب انہاں دے والد محترم واسطے دعا کرو اللہ پاک انہاں دی مغفرت فرمائے تائے جی واسطے بھی انہاں دی دعا کرنی اللہ پاک انہاں دی بھی مغفرت فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نو شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتالاں اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نو شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما یا اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما یا اللہ دکھی دلاں دے دکھ دور فرما اللہ جنہ دے والدین فوت ہو گئے کروڑ کروڑ جنت دی بہاراں نصیب فرما اللہ جتنے مسلمان موحدین دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغیچے بنا اللہ جنہ دے والدین زندہ نے والدین دی عزت کرن دی توفیق عطا فرما والدین کو دعاواں لین دی توفیق عطا فرما جنہ دے والدین بیمار نے اللہ شفا عطا فرما میرے والد محترم بیمار رہندے نے دعا کرو اللہ انہاں نوں شفا عطا فرما
اور بھی جتنے مسلمان بیمار نے اللہ سب نے شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرض دور فرما اللہ پریشانہ دیاں پریشانیاں دور فرما یا اللہ دکھی دلاں دے دکھ دور فرما اللہ جنہاں کو اولاد نہیں ہے نیک نرینہ صالح اولاد عطا فرما اللہ جنہاں نے اولاد دیتی ہے تربیت نیک کرن دی توفیق عطا فرما اللہ جنہاں نے اولاد دیتی ہے تربیت نیک کرن دی توفیق عطا فرما میرے مولا کریم اس مسجد نو دے خطیب نو امام نو مامنین نو منتظمین نو بانیان نو ساڈے اج دے میزبان نو کھانا پکان والے احباب نو اللہ سب نو برکت عطا فرما اللہ سب نو جزائے خیر عطا فرما یا اللہ وطن عزیز نو دہشت گردی تو محفوظ فرما یا اللہ وطن عزیز دیاں سرحداں تے کھڑے ہونے والے فوجی جواناں دے قدماں نو مضبوط فرما اللہ ساڈے دناں دے سیام راتاں دے قیام اپنی بارگاہ اندر قبول فرما اللہ دن تھوڑے رہ گئے اللہ انہاں دناں دے اندر سانو معاف فرما دے اللہ سانو معاف فرما دے اللہ عید والی خوشی تو دینی اللہ جنت والی خوشی بھی دے دے اللہ مغفرت والی خوشی بھی دے دے اللہ رحمت والی خوشی بھی دے دے میرے مولا کریم ساڈیاں غلطیاں کمیاں کوتاہیاں تو درگزر فرما جو سنیا سنا عمل دی توفیق عطا فرما اگر کو کمی کوتاہی رہ گئی ہوئی اپنی رحمت نال درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا رب